بوحدته بكبريائه بسلطان وبإعلان وبإتقان وبيان في فرقان وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحدة وحيدا واحدا بلا مدد وجدد ونصب ووصف في الكمال لا شريك له ولا نظير له ولا مثل له ولا مثال له ولا مقارن له ولا مقاسم له ولا مداني له ولا مناظر له ولا جسد رس وجز ونظم وظم له ولا جذب وصفتاب بيت حسم له ولا مقارن له ولا مقاسم له ولا مداني له ولا مناظر له ثم نشهد أن سيدنا سندنا حبيبنا ومحبوبنا جدلنا ونظر كاننا هذه سبيلنا رونق جدراننا وعدوة قدوة رتبة حسنة وبدلائله القاهرة الغالبة الظاهرة الباطنة شهيد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى ثم دنا ثم دنا ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک صلاة و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا حبیب اللہ واحسن من کلم ترکت عینی یا رسول اللہ واجمل من کلم تلد النساء یا رسول اللہ خلقت مبرا من كل عيب يا رسول الله كأنك قد خلقت كما تشاء يا رسول الله يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن ثناؤك ما كان حقه بعد الہدا بزرگ توئی قصہ مختصر انتہائی واجب الاحترام بزرگوں دوستوں عزیزوں اللہ رب العزت دا فضل عظیم ہے جنہیں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی امت وچوں پیدا فرمایا آج دیئے محفل پاک بسلسلہ 1500 سالہ جشن ولادت مصطفیٰ انعقاد پذیر برادر مکرم جناب محترم محمد عاصم حنیف صاحب انہوں نے اس بزم دا انعقاد کیتا دعا سالت کے اندر قبول و منظور فرمائے دور و نزدیک تو تسی تشریف لے کے آئے ہو مبارک باد مستحق ہو اور اے صرف اور صرف تواڈی اس آستانے دے نال محبت ہے ساڈے نال تواڈا پیار ہے اور کملی آڑے دے تسی غلام ہو اور سرکار دی ہر محفل دے اندر شریک ہوندے ہو اللہ پاک تواڈی حاضری بارگاہ رسالت دے اندر قبول و منظور فرمائے قرآن مجید فرقان حمید دی آیا ہے مبارکہ
قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم. میرے دوستو بات میں مختصر کو حدیث مبارکہ میں پیش کراں دا کیونکہ یہ اشارت چلو حکم حضرت صاحب دا وگرنہ میری کی جسارت ہے میری کی جرت ہے کہ میں بیان کر سکاں. عیسائیاں دی کرم نوازی ہے جنہ قبول فرمائے. قرآن مجید فرقان حمید تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم. یا رسول اللہ تسی اعلان فرما دیو او لوگو اگر خدا دے نال محبت دے دعوے دار ہوتے آؤ میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر. اگر خدا دی محبت دا دعویٰ کر دے ہو تے پھر آ جاؤ خدا دے مصطفیٰ دے در دی طرف سرکار دے در دی طرف آ جاؤ. فرمایا جس وقت تسی رسول اللہ دے در دی طرف آؤ دے اللہ تعالیٰ تواڈے گناہ معاف فرمائے دا. خدا تواڈے گناہ معاف فرمائے دا. در کی دائے مصطفیٰ دا در حکم کون پیا دیندا ہے او کوئی بندہ اگر دعویٰ کرے لوگوں منو خدا دینا بڑی محبت ہے تے خدا فرماندہ ہے پیا صرف میری محبت کم نہیں عمل فائدہ نہیں دے لی جس وقت تک میرے یار دینا محبت نہ کریں. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. تیری بخشش بھی فرما دے مالک شامل فرما دے. ساری زندگی کوئی پڑھدا رہے لا الہ الا اللہ لا الہ الا اللہ ساری زندگی پڑھدا رہے لے جاؤ وہ آکھے دا تیرا ایمان ناقص ہے. ایمان اس وقت کامل ہوئے دا جس وقت کملی آڑے دی مور لگے دی جس وقت تک سرکار دا کلمہ نہ پڑھے اس وقت تک او دا ایمان ناقص ہے. اے دا مطلب ہے پتہ چلیا لا الہ الا اللہ پڑھنے نال کو جاسل نہیں ہو لیا جنہ چر محمد رسول اللہ دا نام نہ لے سرکار دا نام ایک صحابی آئے انہاں آڑے نال بڑی محبت کرنا وا لیکن کملی تصور کرنا انہاں کیا یا رسول اللہ جس وقت میں گمان کرنا نہ زیادہ وقت آوے دا یا رسول اللہ تسی بھی دنیا تو پردہ فرماؤ دے اسی بھی دنیا تو چلے جان دے. یا رسول اللہ تسی نبیان دے نال ابو دے اسی اس وقت کتھے ہم آج تے موجود آج جی بار کے ویخ لینے آن پیش کرنے یا رسول اللہ تسی نظر کرم فرمان دے ہو اسی تواڈے سامنے بہنے تسی ساڈے سامنے موجود ہوں دے ہو. یا رسول اللہ جس وقت تسی دنیا تو پردہ فرما گئے نبیان دے نال ہونا اللہ دے نبی ساڈا جبریل امین وہی لے کے نازل ہوئے. یا رسول اللہ صحابی نو فرماؤ نام اللہ علیہ وشہدائے وصالحین وحسن اولئک رفیقا. یا رسول اللہ انہوں دسو انہوں فرما دے وہ جیڑا جدے نہ محبت کرے دا دن قیامت دے او دے نال اٹھایا جائے گا.
اگر وہ نبیاں دے نام محبت کردا ہے تے نبیاں دی صحبت وچ اٹھایا جائے گا. اگر وہ صدیقین دے نام جائے گا, صالحین دے نام محبت کردا ہے, صالحین دے نام اٹھایا جائے گا. آکھیا جیڑا جی دے نام محبت کردا ہے, جنوں جی دے نال الفت ہوے او دے نال اٹھایا جائے گا. او میرے دوستو زمانہ مانا نہیں رکھدا, وقت مانا نہیں رکھدا, چاہے کوئی مشرق وچ چاہے کوئی مغرب, اے دے نال فرق نہیں پیندا. سرکار مدینہ پاک دے اندر نے, اسی اس بستی دے اندر موجود ہاں, دل دے اندر محبت موجود ہے. داتا صاحب لاہور شہر دے اندر نے, اسی اس بستی دے اندر موجود ہاں, دل دے اندر محبت موجود ہے. لو ان عبدین تحابا فی اللہ واحد فی المشرق وآخر فی المغرب لجمع اللہ بینہما یوم القیامہ ھذا الذی کنت تحبہ فی. سرکار نے فرمایا او لوگوں قسم اس پاک ذات دی, چاہے ایک مشرق وچ دوسرا مغرب وچ, اے دے نال فرق نہیں پیندا. دن قیامت دے محبت کرنے والےاں نوں جمع کر دیتا جائے گا. امتی کدا ہے سلمان علیہ السلام دا سیرت حلبیہ نے نقل فرمایا. حضرت سلمان علیہ السلام دا تخت جڑا ہوا دے وچ پرواز پیا فرماندا ہے, آپ نو حکم ہویا اے سلمان تخت تو تھلے اترو. اللہ دے نبی دا تخت جا رہا ہے, مشرق تو لاکے مغرب تک, شمال تو لاکے جنوب تک. روئے زمین دے 4 بندے نے جنہاں بادشاہی کی تھی. پہلے دا نام حضرت سلمان علیہ السلام, 2 کافر نے تے 2 مسلمان نے, تیسرا بخت نصر تے نمرود. انہاں روئے زمین دے اتے بادشاہی کی تھی ہے. حضرت سلمان علیہ السلام دا تخت جا رہا ہے, لشکر سمیت گزر دینے پہ اے اللہ دے نبی تھلے اترو, تخت سمیت اتر جاؤ. آپ نو جس وقت حکم آیا, آپ دے خلفاء آپ دے صحابہ نے عرض کیتا یا نبی خدا گل کیے, وجہ کیے, کیوں حکم آیا ہے؟ آکھا اے جڑی بستی ہے نا, اے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایتھے آ کے اپنا ڈیرا لا. اے جگہ دا نام شہر مدینہ ہے. اس وقت چٹیل ویرانہ تے میدان ہے, کوئی چیز نہیں ہو سکتا, صحرا ہے, ویرانہ ہے, پہاڑ میں. حضرت سلمان علیہ السلام سرکار دی شان بیان فرمائی, سرکار دا مقام بیان فرمایا, سرکار دی رفت دا اعلان فرمایا, سرکار دی عظمت دا ذکر فرمایا. ایک نوجوان ہے جڑا اس مجلس دے اندر زارو قطار روندا ہے پیا, وہ سندا جاندا تے روندا جاندا. او دا نام کی ہے, یمن دا گورنر ہے, یمن دا بادشاہ ہے, یمن دا رہنے والا ہے. او دا نام کی ہے طبا حمیری. وہ سندا پیا تے زارو قطار روندا ہے. انہیں سوال کیتا اے اللہ دے نبی سلمان نے دسو تواڈا مقام بلاندے یا انہاں دا مقام بلاندے؟ آکھیا قسم اس پاک ذات دی مقام انہاں دا بلاندے. اگر میرا مقام بلند ہوندا تے اسی لشکر سمیت گزر جاندے. مقام انہاں دا بلاندے, ایسے واسطے حکم آیا اے سلمان لشکر لے کے تھلے اترو. حضرت سلمان علیہ السلام جس وقت سرکار دیاں شاناں بیان فرمائیاں, او نوجوان زارو قطار روندا ہے. انہیں آکھیا حضرت جی منو اجازت دیو, میں انہاں دا مال تعمیر کرنا, انہاں واسطے مکان بنانا چاہنا. 2 منزلہ مکان بنایا. حضرت سلمان علیہ السلام اتھوں لشکر لے کے روانہ ہو گئے. وہ یمن دا رہنے والا 2 منزلہ عمارت بنائی, مکان بنایا. آخری وقت آ گیا, نزادہ وقت آیا, چمڑا لیا, او دے اتے عبارت لہی, کملی آلیا میں توانوں نہیں ویکھیا, میں تواڈا کلمہ پڑھنا, میں تواڈی عظمت سنی ہے, تواڈی شان سنی ہے. حضرت سلمان پاک کو انہاں کو میں تواڈا مقام سنیا ہے تے میں تواڈے نال محبت کرنا,
تے غیب دے اوتے ایمان لے کے آؤں. وہ چمڑا جڑا نا جدے اوتے انہیں عبارت لہی جس وقت آخری وقت آیا مکان دی دیوار دے وچ انہیں پیوست کروا دیتی رکھوا دیتا انہیں آکھیا یہ رشید ایتھے گارا اوتے لا کے پلستر کر دے. وقت گزر گیا زمانہ گزر گیا صدیاں گزر گئیاں سرکار شہر مکہ تو شہر مدینہ ہجرت فرمائی یارے گار نال نے سرکار اٹھنی دے اتے سوار نے حضرت ابو ایوب انصاری دے کار او اٹھنی جا کے رک گئی ٹھہر گئی. حضرت ابو ایوب انصاری فرماندے نے جس وقت رات دا وقت آیا نا تے سرکار نے فرمایا ادنو منی میرے قریب آ جا اے ایوب انصاری میرے قریب آ جاؤ. حضرت ایوب انصاری فرماندے نے میں سرکار دے قریب آیا حضور نے فرمایا ایوب انصاری جاؤ دوسرے فلور تے جاؤ اوتھے ایک خط دیوار دے وچ پیوست ہویا ہو لے. انہاں کیا یا رسول اللہ میں کئیاں سالاں تو اس مکان دے اندر موجود ہاں نسل در نسل باپ در باپ میریاں نسلاں اتھے موجود ہیں ساڈا یہ خاندانی مکان ہے تو یا رسول اللہ اتے تے کوئی شے نہیں. سرکار نے فرمایا تھوڑا انہاں دیوار نو کرے دیندا تنو ایک خط نظر آوے دا وہ خط لے. او خط عبرانی زبان دے اندر حضرت ایوب انصاری فرماندے نے میں او خط دا مشاہدہ کیتا پڑھنا وا پڑھن نہیں ہوندا. عربی تے بعد وچ آئی نا حضرت اسماعیل علیہ السلام دے زمانے تو عربی شروع ہوئی. حضرت ابو ایوب انصاری فرماندے نے او خط پڑھنا او زبان اور میری زبان اور سرکار نو جا کے خط پیش کیتا میرے پاک محبوب زارو قطار رو رہے نے خط پڑھ دے جاندے نے تے زارو قطار روندے جاندے تے آپ نے فرمایا قسم اس پاک ذات دی او تو باہ میری میں تیرا ایمان قبول کیتا تیرا اسلام قبول کیتا. آکھیا تو امتی سلمان علیہ السلام دائیں دن قیامت امت محمدیہ وچ اٹھایا جائے گا. تو امتی سلمان علیہ السلام دائیں لو انا عبدین تحابا فی اللہ واحد فی المشرق واخر فی المغرب لجمع اللہ بینہما یوم القیامہ. او میرے دوستو زمانہ مانا نہیں رکھدا علاقہ مانا نہیں رکھدا چاہے مشرق ہے چاہے مغرب ہے چاہے شمال ہے چاہے جنوب ہے جیڑا جدے نال محبت کردا ہے او دے نال دن قیامت اٹھایا جائے گا. سرکار نے وہ خط پڑھیا خط پڑھ کے حضرت ایوب انصاری عرض کر دینے ما یبکی کا یا رسول اللہ وجہ کیے آپ زارو قطار رو رہے ہو. آپ نے فرمایا اے ابو ایوب انصاری ہے مکانہ دا ویخ لے چٹھی ایک دے واسطے بڑھائی گیا اے تے مکان بڑھایا ہی ساڑھے واسطے گیا ہے. ایوب انصاری عرض کر دینے یا رسول اللہ مکان بھی تواڈے تے اسی بھی تواڈے فرق نہیں پیندا میرے دوستو. علامہ ابن کثیر نے نقل فرمایا امتی موسیٰ علیہ السلام دائے پیغمبر نے جس وقت جنازہ پڑھایا نا تے آکھیا یا اللہ ادا کی بڑے ہیں فرمایا کیا موسیٰ جنت و شہرہ پہ آکھا میری قوم تے آج اسی ہے بڑا گناہگار شرابی ہے پیڑا بندہ ہے تے یا اللہ تو پہ آنا جنت و شہرہ پہ کردہ آکھیا اے موسیٰ جس وقت تو رات دی تلاوت کردہ سی نام محمد نو بوسا دیندہ سی نام محمد نو چمدہ سی تے اپنیاں اکھاں دے ناماز کردہ سی میرے یار دا نام چمدہ سی محبت کردہ سی میرے یار دے نام دے. او میرے دوستو زمانہ مانا نہیں رکھدا علاقہ مانا نہیں رکھدا اسی ایتھے موجود ہاں لیکن دل وچ مصطفیٰ دی محبت موجود ہے. اس واسطے بھائی جتھے بھی کوئی ہوئے سرکار دی محفل دا نام سن کے آ جانا ان سارے تے لنگر کھان نہیں نام سارے تے چاولاں واسطے نہیں نام دے او کچھ ایسے بھی ہیں جڑے سرکار واسطے صرف اور صرف آمدے نے جڑے نبی پاک دی محفل میں حاضر ہونے واسطے آمدے نے. حضرت انس بن مالک دی گل کر کے میں ختم کروں
انہاں آکھیا یا رسول اللہ میں تواڈے نال بڑی محبت کرنا. حضرت انس ابن مالک نو سرکار نے ایک رومال تحفے وچ عطا فرمایا. حضرت انس نے جس وقت آکھیا نا کملی والیا میں تواڈے نال بڑی محبت کرنا وا, سرکار نے محبت دا تحفہ عطا فرما دیتا. آکھیا اے انس اے تے بڑی چنگی گل ہے جہدے نال تو محبت کرنا, دن قیامت دے او نال اٹھایا جائے گا. نشانی دے طور تے ویکھو سرکار جس وقت کھانا تناول فرماندے سن دسترخوان دے اوتے آپ جس وقت بیٹھتے سن تے ایک رومال پیش کیتا جاندا اور رومال دے نال سرکار ہاتھ مبارک صاف فرماندے سن. حضرت انس آئے انہاں نو سرکار نے رومال عطا فرمایا. انہاں آکھیا یا رسول اللہ میلا ہو جائے تے اینو دھونا کس طرح؟ آپ نے فرمایا اینو دھونا نہیں, اینو اگ وچ چھڈنا. انس اینو اگ وچ چھڈنا ہے. او ہسن لگ پے, انہاں آکھیا یا رسول اللہ اگ وچ چھڈیاں تے سڑ جے دا. فرمایا قسم ہے اس پاک ذات دی انس جس چیز دی نسبت محمد رسول اللہ نال ہو جائے او دے اوتے اگ اثر نہیں کردی. انس جس وقت میڑا ہوئے اینو اگ دے وچ چھٹی چند لمحے بعد اگ دے وچوں باہر کڈنی ہے, صاف تے شفاف ہو جائے گا. حضرت انس فرماندے سن او لوگوں قسم ہے اس پاک ذات دی سرکار دے ہاتھ مبارک ہتھاں مبارک والا رومال سرکار جدے نال ہاتھ مبارک صاف فرماندے سن میں اگ دے وچ شامل کردا ساں, اگ دے وچ سٹدا ساں, اگ دے وچ پھینکدا ساں. 2-4 منٹ بعد میں باہر کڈ دیندا ساں, او صاف تے شفاف ہو جاندا. جس چیز دی نسبت سرکار دے نال ہو جائے تے ساڈی کدے نال نسبت تے پھر اگ وچ جاؤ دے ہاں او جدی نسبت محمد رسول اللہ دے نال ہو جائے. ویکھو بھائی حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ کھانا تیار کر دیاں نے پیاں, تندوری تپی, آپ روٹیاں لا رہی ہیں, سرکار تشریف لے کے آئے. آپ نے فرمایا اے بیٹی فاطمہ ایک روٹی میں نہ وہ مسکران لا پڑی. یا رسول اللہ تسی کس طرح روٹی لائی؟ سرکار نے وہ پیڑا پھڑ کے اس طرح روٹی لائی تندوری دے وچ. حضرت فاطمہ زہرا ہوری چند لمحے گزرے تے انہاں ویکھیا یہ تک پکی کوئی نہیں, کچی ہے. انہاں آکھیا یا رسول اللہ جیڑی روٹی میں لائیے وہ پک گئی ہے, جیڑی تسی لائیے ایے کچی ہے. سرکار نے فرمایا اے فاطمہ قسم ہے اس پاک ذات دی دن قیامت تک کچی دی کچی روے دی نے پکڑا کوئی نہیں. انہاں کہا یا رسول اللہ کیوں نہیں پکڑا؟ سرکار نے فرمایا اے ساٹے نو میرا ہاتھ لگ گیا اس واسطے آگے دیتے اثر نہیں کر دی, آگے دیتے اثر نہیں کر دی. او میرے دوستا کدی تم ہی غور کریا کر, کدی ذرا خیال کریا کر, کدی تصور کریا کر, اے تم ہی کلمہ پڑھنا ہے تے پھر ساڈا ایمان ہے. ایسے واسطے اسی کفن دے اوتے محمد رسول اللہ دا نام لکھوانے, سرکار دا نام لکھوانے تاکہ بیڑا پار ہو جائے. اللہ پاک میری تمہاری حاضری بارگاہ رسالت دے اندر قبول و منظور فرمائے. اور آسم صاحب نے اہتمام کیتا ہے, اللہ پاک انہاں دی بھی حاضری قبول و منظور فرمائے. میرا اور تواڈا ایتھے جمع ہونا بہنا بیان کرنا سننا سنانا بارگاہ رسالت دے اندر قبول و منظور فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. جماعت کھلون دی ہن مہربانی کریو وضو نہ کئیاں دا لمحہ ہو جائے, کئیاں دا ٹوٹ جاندا ہے نا پھر جماعت تو بعد پھر انشاءاللہ دعا وے دی تے دعا تو بعد فوری طور تے لنگر ہوے دا, اکو واری پھر مجموعی طور تے دعا ہوے.